اسا حکے نسواراں چھوڑ دن اسا گھونگے باتے ڈورے نئے اسا سنج مزاراں چھوڑ دن اسا جڑے نال او ساکو لیندا ہا اسا او دیواراں چھوڑ دن اسا امجد ووٹر خان دے ہیں اسا جیپاں کاراں چھوڑ دن اسا جیپے کارے لینا ہے اسا جڑے نزین خان دے ووٹر ہیں اسا کہیں دے جڑے نزین جیپے کارے نے گڑے دے نا ای گڑے دے ہیں تے کھوسے صاحب دی میں تو کو یہ دساں بھئی 10 سال دے بعد ہلکے دے وچ والا ہے جی سلاح بھی آئے ان دے بعد بندے بھی مار گئے نہیں اتنے نہ فیچر دے مڑے نہ کیسے ووٹ گنن واسطے والا ان کھوسے صاحب تے انہوں تے ساری تقدیر دے مالک لگاری ہن تے کھوسے ہن سڑے سردار ونج دیں دے جندی چوکھڑ تے بوسے ہن سڑے خونی چلو مہندی ہتھیں پیریں تے لائیا جیکر کوئی لب چلیندا ہے او کو تھانے ڈکائیا تے پہلے ڈالر تے عوض دے سکو ویچے فرنگے تے ذرا بھی ترس نہ آیو سڑے خیشے امنگے تے بڑا صدقے تا بکرا تو سکو منڈی تے لائیا جیکر کوئی لب چلیندا ہے او کو تھانے ڈکائیا تے پہلی تے آخری خیشے نہ در منگدا نہ زر منگدا جرا قاتل مسوم لوکیندا میں ہوں قاتل دا سر مانگدا اپڑ سونتائیں تونی ہکڑی تونے شکلاں وٹائیا جیکر کوئی لب چلیندا ہے او کو تھانے ڈکائیا بلا اے جرے کوئی غریب لب چلندے نا ساکو عمران کا شعور آنتے کوئی اگر مقصد ہے یہ کریں دے نا چاہتا ہے تو وہ سردار جرے نسی پولیس ٹاؤن تھانے ڈگ بھائی کھڑیا بھئی اے جرے نسی کیوں نہ چاہتے ہون اسا کو دیکھو اسا جرے نسی 6 مہینے کنے جرے نسی دار پتاری سے پولیس سارے پچھو ہے اسا تو دہشت گرد رہتے ہیں لیکن نئے ظالم میں جرے نسی سارے گھر درن دے ہوتے پولیس کھڑا رہتی ہے ہر بندے دے کام کاروبار یا دیکھن ظلمی دور ہے تو شوق شہادت پورا کر تو شوق شہادت پورا کر ہن کربل دا میدان بھی تو شوق شہادت پورا کر ہن کربل دا میدان ہی بھی ایک پاسو فرعون یزیز کھڑن بے پاسو صرف عمران ہی بھی ایک پاسو فرعون یزیز کھڑن بے پاسو صرف عمران ہی بھی ڈوڑا بلا ہن کربل دا میدان ہی بھی ہن جاگ ہن مومن مرد جاگ ذرا ایڈو مومن دی ایڈو مجاہد دی آزان ہی بھی ایک پاسو فرعون یزیز کھڑن ایک پاسو صرف عمران ہی بھی اسا امجد خون دی جنگ لڑسوں ساری طرفوں اعلان ہی بھی اسا امجد خون دی جنگ لڑسوں ساری طرفوں اعلان ہی بھی وسلام